اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ احباب گرامی، کچھ گناہ اور کچھ نیکیاں ایسیاں ہونیاں کہ حضرت انسان ان نیکی کو معمولی سمجھتا ہے، حالانکہ اس دی جزا اور اس دی اجرت اللہ دے ہاں بہت زیادہ ہوندی ہے۔ اور کوئی گناہ حضرت انسان معمولی سمجھتا ہے اور اللہ دی نظر دے وچ وہ بہت بڑا عظیم گناہ ہوندا ہے، بہت بڑا گناہ ہوندا ہے، حالانکہ انسان کو چھوٹا سمجھتا ہے کہ یہ کوئی گناہ میں کیتا ہے، کسی بندے کو پانی پلا دینا بھئی یہ کوئی نیکی ہے، اگر کسی بندے کو گال کٹ دیونی، توہین کسی انسان دی کر دیونی، یا کسی دا چھوٹے تو چھوٹا جہاں نقصان کر دینا اور ان کو سمجھنا نہ کہ بھئی ایک گناہ شامل ہی نہیں، ان کو گناہ بھی تسلیم نہ کرنا، تو اتنا بہت سارے مقامات دیتے، بہت ہی مقام تھے پروردگار نے، رب کریم نے اور پیغمبر اکرم نے بہت سارے مقامات دیتے یہ فرمان ہے، اور اللہ دی ذات نے بھی فرمائے، رب نے بھی فرمائے کہ معمولی کاموں کو معمولی نہ سمجھا کر، معمولی گناہ کو معمولی نہ سمجھا، معمولی نیکی کو معمولی نہ سمجھا، عام نہ سمجھا۔ یہ ایک سچا واقعہ علامہ سید صادق حسن کراچی والے یہ انہوں دی زبانی میں سنائی، اتنا سچا واقعہ تاریخ دے وچ یہ موجود ہے۔ یہ میں انہاں عالم دین اپنا علامہ صادق حسن صاحب کو میں سنائی، وہ فرماتے پہنے کہ سید عبد الطاہر خراسانی، خراسان دا وسطہ، مولا رضا مشہد مقدس جنہ اس ٹائم نا مشہد مقدس ہے، اون شہر دا وسطہ سید عالم دین ہے، سید عبد الطاہر خراسانی عالم دین ہے۔ یہ بڑا یعنی کہ توجہ والا سنن والا واقعہ ہے۔ وہ اپنا خراسان شہر چھوڑ کے میں مختصر ٹائم دے وچ بیان کرے ساں، یہ واقعہ لمبا ہے، میں کوشش کرے ساں کہ میں تھوڑے ٹائم دے اندر پورے واقعے کو کمپلیٹ کر گنا۔ تا اے سید عبد الطاہر خراسانی کو عبادت رب کریم دی پروردگار دی عبادت دا اتنا شوق ہے، دل دے وچ اتنی بڑی تمنا ہے کہ میں مکہ دی سرزمین مکے مدینے دے وچ ون کے اللہ دے گھر وچ ون کے تے خدا دی عبادت دا حق ادا کراں، اپنے رب کو راضی کراں، اپنے رسے ہوئے رب کو راضی کراں۔ اے اپنی فیملی کو نال لا کے مکے دی سرزمین تے پہنچا سید عبد الطاہر خراسانی، اور مناجات الہی دے وچ مہ ہویا اور عبادت خدا مکے چ بہ کے کریندا رہیا، بڑا عرصہ عبادت وچ مشغول رہیا اور اپنے رب کو راضی کریندا رہیا۔ این عرصے دے دوران سید عبد الطاہر خراسانی دے اتھر رامن دے دوران ہندوستان دی سرزمین دے وچ انگریزاں نے جدہ ہندوستان فتح کیتا اور شاہی خاندانہ کو لٹا، تو ایک شہزادہ چھپ کے مکے پہنچا اور اتھا کچھ لوگوں کو پوچھا، تیرے کول میرے کول اتھو دے وسدے لوگوں کو پوچھا کہ اتھا کوئی امین شخص ہے، کوئی نیک اللہ والا، کوئی متقی پرہیزگار انسان، قابل بھروسہ قابل اعتماد بندہ کوئی ہے؟ لوگوں نے دسا کہ فلاں گھر اور فلاں محلے چ رہندا ہے، اور اکثر اوقات وہ سیدزادہ اتھا عبادت کرندے اور ایک کعبے دے سائے دے نال بہ کے عبادت کرندے رہندے اور عبادت وچ مشغول رہندے، ساری نظر دے وچ امین بھی ہے، پرہیزگار بھی ہے، متقی بھی ہے، نیک بھی ہے۔ اس سید دا نام عالم دین ہے، اس دا نام سید عبد الطاہر خراسانی۔ او شہزادہ پوچھدا ہویا اس عالم دین دے گھر پہنچا، دکل باب کیتا، دروازے تے او سیدزادہ آیا عالم دین، ملاقات کیتی، ملاقات دے بعد اپنا مقصد بیان کیتا کہ اس شہزادے کو ہی قیمتی موتی ہے، وہ قیمتی موتی
उनकी सारी जिंदगी का सरमाया है कि जेड़ा वो हिंदुस्तान चू चाह के टुरा कि वक्त ऐसा बदला, कोई हालात ऐसे बदले तो ये मोती मेरे काम आसी, मेरी जरूरियात जिंदगी पूरी करे सी। तो उस आलम सैयद को अमीन समझ के, अमानतदार समझ के वो मोती अपना अमानत रखा कि मैं अपना कोई कारोबार का सिलसिला, अपना कोई मकसद, कोई कोशिश करे ना, ये अमानत मेरी रखो। अमानत रख के वो शहजादा चला गया। 4 महीने अपने रोजी की तलाश से बंदोबस्त करके 4 महीने के बाद वापस आया। जिस टाइम वापस आया तो दरवाजे दोते उन्होंने कुछ लोग फूड़ी बिछा के मौजूद हैं। उस अब्द खुदा ने, उस शहजादे ने पूछा कि भाई ये कौन ही दुनिया टुर गए, कौन फौत थी गए? तो उन्होंने लोगों ने दसा कि सैयद अब्दुल ताहिर खुरसानी दुनिया तो टुर गए। वो जेड़े वेले शहजादे ने सुना तो परेशान थी गया और हैरान थी गया कि मैं तो अपनी बहुत बड़ी कीमती मोती की अमानत रख के गया। तो उन्हें बेटा को पूछा तो उन्हें अमानत वाला वो संदूक चाह के पेश किया कि यह लोगों की अमानत इस संदूक दे विच साडे बाबे दे तरफों मौजूद हैं, तू अपनी अमानत जेरी तेरी है वो चाह गिन। सारा तलाश किया, वो कीमती मोती अपना नजर ना आया। वो बेआस थी कि परेशान थी कि उन्होंने कहते मेरी जी अमानत है तो बहुत कीमती है, लेकिन इतना मौजूद नहीं, इंदे को नहीं, इस संदूक को नहीं। उन्होंने जो कुछ साढ़े बाबे का है वो इतना मौजूद है, बाकी साकू नहीं इल्म के सारे वाले साहब बाकी कितना रखें, जो कुछ लोगों की अमानत है वो इंदे मौजूद हैं। शहजादा बेआस थी कि वापस गया, हैरान थी कि वन के काबे के गिलाफ न लिपटा और दुआई मंगिया कि बारे इला तू दिलों के राज तू वाकिफ है, तू ही जानना है। मेरी अमानत है आलम दीन सैयद नेक मुत्तकी परहेजगार समझ के इन्हें को अमानत रखिए। इस टाइम तेरे सिवा किसी को इल्म नहीं, गवाह है तो तू जात है, तेरी जात के अलावा बाकी किसी के इल्म च नहीं। मेरी मदद फरमा और आसानी और सहल पैदा फरमा कि मैं अपनी अमानत वसूल कर सका। तो ये दुआई दे विच एक आलम दीन इराक का वसता, एक आलम दीन जियारत पे आया, उसकी मनाजात और उनकी गिरियाजारी सुनी तो वजह पूछी, वजह बयान की थी। उस शहजादे ने उस आलम को वजह बयान की थी। उस नेक मुत्तकी परहेजगार आलम दीन ने उस शहजादे को फरमाया कि तू वादी सलाम वन, सैयद अब्दुल ताहिर खुरसानी नेक है, मुत्तकी है, परहेजगार है, अमीन है, इबादत गुजार है और आलम दीन है, औलाद नबी है, सैयद ज़ादा है। वन वादी सलाम नजफ, आवाज दे तेरी अमानत को मिल वैसी। उस आलम का हुक्म मने दे वादी सलाम का सफर किया, पहुंचा। मैं पहले अर्ज की थी कि वाकया कुछ लंबा है, मैं मुख्तसर कोशिश करना पिया कि मैं अपना पूरा वाकया जनाब तक पहुंचा सका। वादी सलाम में पहुंचा, मौला की जियारत की थी। अपने दिल दे विच समझदा है, आप भी इतना अहले इल्म है और इतना समझण वाला है और इतना ईमानदार है कि उनको यकीन आ गया कि वादी सलाम विच जनतियां दे रूह हैं। उत्था पहुंचा, मौला की जियारत करके कब्रिस्तान वादी सलाम में दाखिल थी और आवाज़ा देवनियां शुरू की थी कि सैयद अब्दुल ताहिर, सैयद अब्दुल ताहिर। 16 दी आवाज़ा देवे, शामी आवे, नमाज पढ़ के वत वने, आवाज़ा देवे, शामी आवे, राती रावे। उत्था एक मुदरस ने नजफ दे विच एक मुदरस ने उनके ते ताड़ रखी कि भाई ये कौन है? वादी सलाम में दाखिल थींदे और शामी आंदे, नमाज पढ़ के वत वेंदे। उनकी जिस टाइम ताड़ की थी और तवज्जो की थी और कोशिश की थी कि को पता कराए कौन है, कोई मुखबर है, कोई दहशतगर्द है, कौन है? वो आलम दीन दरसी चू पहुंचा वादी सलाम दे विच, आवाज़ा ने ना वधाए, सैयद अब्दुल ताहिर, सैयद अब्दुल ताहिर। वो आलम दीन ने उनका बाजू पकड़ के, जवान तू कौन है और के को आवाज़ा देना है? वो अपना माजरा सुनाया, अपना वाकिया सुनाया। वो आलम दीन जरा मौला का नजफ अशरफ दे विच प्रिंसिपल है, मुदर्रिस है, परहेजगार है, नेक है, अच्छा है। वो है बंदा खुदा 16 नहीं थी गए, 20 नहीं थी गए, आवाज़ा ने ना बताए। वादी बरहूत वन यमन हो सकता है, मेरा रब बड़ा आदिल है, हो सकता है सैयद अब्दुल ताहिर खुरसानी वादी बरहूत इच होवे, यमन इच। उत्था जहनमियां दे रूह होंदे, वादी बरहूत हुण भी मौजूद है।
یمن دے وچ تو اتھا ون ہو سکتا ہے سید عبدل طاہر خراسانی جہنم وچ ہوے او شہزادہ گھبرا گیا لیکن او عالم دی حکم منندے ہوئے سفر کیتا وادی برہوت پہنچا یمن آواز دیتی تریجی آواز دیتے سید عبدل طاہر دے نام تے جب تریجی آواز تے لبیک آئی اور ایک جوان ایک وادی برہوت دے وچوں ایک شخص آندا پائے دھوئیں جلا ہوئے جلد ہی آندا ہے دھواں بھی ہے ہڈیاں دا ڈھانچہ ہے حیران پریشان تھی کہ وہ شہزادہ خوف زدہ تھیا اور دوڑا کہ اے بندہ خدا میں سید عبدل طاہر خراسانی کو سڈا ہے تو کون ہے جن نے بھوت ہے میرے کو خوف زدہ نہ کر میرے کو ڈرا نہیں تو اس شخص نے آواز دی تھی کہ اے بندہ خدا تے سید عبدل طاہر خراسانی کو سڈا ہے وہی سید عبدل طاہر خراسانی میں اللہ اکبر حیران تھی کہ شہزادہ اپنی امانت اپنا وہ قیمتی موتی بھول گیا حیران تھی کہ سید دی طرف مخاطب تھیا کہ اے بندہ خدا سید عبدل طاہر ایک کیا وجہ ہے اتنا نیک اتنا پرہیزگار اتنا متقی اور جہنم ایک کیا ہے کیا مسئلہ ہے جہنم کی میں جنہیں اے سوال کیتا سید عبدل طاہر خراسانی تے اس شہزادے نے تو سید عبدل طاہر خراسانی جڑا جواب دیتا ہے جن تے میں پورا مضمون سنائے کہ پہلے میں عرض کی تھی کہ جڑا انسان عام جی نیکی کرے تے معمولی سمجھے تو رب کریم دی نظر دے وچوں بہت بڑی ہوندی اجرت ہوندی ہے اور معمولی گناہ کرے انسان تو اس کو معمولی حیثیت دا سمجھے تو اللہ دی نظر دے وچ اوندا بہت بڑا عذاب انسان تے آویندا ہے تو اس واسطے چھوٹے جے نیکی چھوٹے جے گناہ کو چھوٹا نہیں سمجھنا حضرت مولا علی علیہ السلام تے کسے بندے سوال کیتا کہ سب تو وڈا گناہ کیا ہے تو مولا علی علیہ السلام فرمایا کہ سب تو وڈا وہ گناہ ہے جرا کرن والے دی نظر دے وچ معمولی ہوے تے اے امام فرمایا تے ایویں پہلے میں عرض کیتی ہے کہ معمولی نہیں سمجھنا کہ گناہ نہیں یا یہ نیکی نہیں ان دی کیا میں کو اجرت مل سی یا میں کو کیا گناہ تھی سی اے سید عبدل طاہر خراسانی جواب دینے پین اون شہزادے کو کہ اے بندے خدا میرا رب عادل ہے میرا کریم رب عادل ہے وہ عدل کیتا ہے میں واقعی ہی متقی ہمی پرہیزگار ہمی نیکوکار ہمی اور اللہ دی نظر دے وچ میرا مقام ہے اور میرا رب میں کو جنت ادا کرے سی لیکن میری زندگی دے وچ جے کو میں گناہ نہیں سمجھا جے کو میں کوئی حیثیت نہیں سمجھی معمولی سمجھائے میرے تو دو خطائیں تھیں جنہاں کو میں اپنی نظر دے وچ عالم دین ہون دے باوجود اپنی نظر دے وچ میں معمولی سمجھائے کہ ایک گناہ ہے یا ایک خطا ہے او اے ہے کہ میرے تو دو گناہ اور خطاواں ایسیاں تھیں جن دی سزا میں کو اللہ اس ٹائم دینا پائے اور اس سزا میں بھگت کے اللہ میں کو جنت دے سی اور میں کو یقین ہے میرا رب بہت بڑا عادل ہے اس واسطے وہ ایک شعر ہے کہ عدل کریں تو تھر تھر کمبن اچیا شانہ والے ہو کرم کریں تو بخشے جاون میں ورگے منہ کالے ہو اللہ عدل چا کرے تو اچیا شانہ والے بھی کوئی ٹھکانہ نہیں اگر کرم کرے تو وہ آپ مالک ہے اتھا سید عبدل طاہر خراسانی فرمائے کہ جس لئے میں یہ پہلی خطا جے کو میں گناہ نہیں سمجھا جے کو میں خطا نہیں گنا وہ یہ ہے کہ جڑے ویلے میں وطن تو ٹورا میرے والدین میری ضعیف والدہ اور میرا والد ضعیف یہ دو موجود ہیں میں ہی کنیز اور ہی غلام انہاں دی خدمت واسطے مقرر کیتا انہاں دی تنخواہ میں ہر ماہانہ بھیجیندا رہیا لیکن میں چھوڑ کے مکے آیا کہ میں اپنے رب کو راضی کراں اپنے والدین کو چھوڑ کے میں مکے پہنچا کہ میں اپنے رب کو رسے ہوئے رب کو مناواں اور راضی کراں عبادت دا شوق ہے ریاضت دا شوق ہے مناجات دا شوق ہے لیکن میرے اللہ نے میری گرفت کر دیے کہ ای ضعیفی دے وچ تیرے والدین کو تیرے سہارے دی ضرورت ہے تیرے والدین کو ای ضعیفی اس بڑھاپے دے وچ تیرے سہارے دی ضرورت ہے اور تو نوکر انہاں تے مقرر کر کے اتھا عبادت کرنا آ گئے اللہ فرمائے میں کو اپنی عزت دی قسم ہے اپنے جلال دی قسم ہے اگر ایشا عبادت تو اتھا کرے ہاں اور اپنے والدین دی موجودگی چاہ اپنے والدین دی بھی خدمت دا حق ادا کرے ہاں تو میں کو اپنی عزت اور جلال دی قسم ہے اس تو دگنا تے کو انعام اور اجرت دے وہاں اس تو دگنی جزا دے وہاں کہ مکے چ بہ کے عبادت کرن تو او افضل عبادت ہے
جری اپنے والدین دی خدمت کرے ہاں۔ اللہ نے میں کو این خطا تو گرفت کی تھی۔ دوجی ایک عالم دین دی میں توہین نہیں سمجھی کہ میرے اس عالم دین دی توہین تھی سی، میں ایک مجمع دے وچ کچھ لفظ اچھے اس قسم دے آکھے کہ وہ عالم دین دی میرے کو توہین تھا تو میں توہین نہ سمجھی۔ اللہ دی ذات نے میں کو پکڑ کے دے کہ تائیں ایک میرے عالم دی توہین کیوں کی تھی۔ تے بندہ خدا ذرا تو اپنی گربان جھاتی پامیں کہ پیغمبر دی حدیث ہے کہ پیغمبر فرمائے کہ میری امت تے ایسا زمانہ آسی کہ علماء تو لوگ ایویں بھائیسن جی میں ریوڑ بھیڑیے تو بھائی دائے۔ اس ٹائم سارے علماء کرام دی کتنی بڑی توہین او بندہ کرن دے جائے زندگی دے وچ ایک کتاب اپنی دنیاوی تعلیم دی بھی الف بے تک نہیں پڑھی، او بندے بھی علماء دی توہین کرن دن۔ اور والدین دی اس ٹائم کیا تھی دی پی سارے ملک پاکستان دے وچ اے اقرار الحسن پروگرام اے روائی دے وہ بہت سارے پروگرام اور دکھائیں کہ والدین دی جتنی توہین پوری دنیا دے دی پئی ہے کہ اتنے والدین ذلیلن، اور مسافر خانیاں دے وچ والدین کو اولاد ساٹاں دیے بنگلیاں چا کے یہ پروگراماں چ لکھائے نے کہ میرا عزیز میرا بھائی والدین دی اطاعت اگر سید عبد الطاہر خراسانی عالم دین ہو کے پرہیزگار ہو کے اپنے والدین تو کچھ دوری اختیار کی تھی تو میرے رب نے وہ وادی برہود دے وچ اوندا حساب گھنن واسطے بھیج دیتا ہے۔ اگر ایک عالم دین دی توہین کی سی تو اللہ دی ذات نے اون دی بھی گرفت کی ہے۔ تا احباب گرامی ذرا تو اور میں اپنے گربان جھاتی پاؤں کہ اس ٹائم اساں کیا کریں دے پہیں، کیڑے پاسے ویندے پہیں؟ کیا اساں اپنے والدین دی اطاعت کریں دے ہیں؟ کیا اساں عالم دین دی عزت کریں دے ہیں؟ تو میری جان میرا بھائی میرا عزیز اپنے والدین دی خدمت کر، اپنے والدین دی اطاعت کر۔ آج موقع ہے جیڑا بندہ بھی اپنے والدین دی اطاعت کرے سی اور انہاں دی خدمت کرے سی جنت ماں دے پیراں دے وچ، ماں دے قدماں تلے جنت اور عالم دین دی بہت بڑا اللہ دی ذات دی نظر دے وچ مقام ہے۔ تا اے دو کم سید عبد الطاہر خراسانی تو دو خطاواں تھیں اور اللہ ان دی سزا لیتی۔ تا آخر دیتے موتی امانت دے رکھی تو سید عبد الطاہر خراسانی نے اون شہزادے کو آکھا کہ وہ قیمتی موتی میں اپنے گھر دے وچ فلاں مقام تے دفن کیتا ہے۔ ان دی وجہ یہ ہے کہ وہ بہت قیمتی ہے، زندگی دا پتہ نہیں میں کہ شاید میری اولاد ای قیمتی موتی کو دیکھ کے تے اے میں تیری امانت خیانت کرا، ہو سکتا ہے میری اولاد دی نیت خراب ہو ونجے اور او موتی چاہ کے تیرے تک تیری امانت نہ پہنچے تو کو میں دفن کیتا ہے، ای خوف تو کہ میں تیرا دیونے دار نہ ہوما ونج فلاں مقام تے دفن اور موتی اپنا چاہ گئے۔ ان دے بعد وہ غیب تھی گیا۔ احباب گرامی اللہ دی ذات صاحب کبیرہ اور صغیرہ گناہاں تو بچاوے اور اندے وچ نصیحت ہے اور اندے چ ایک سبق ہے کہ معمولی گناہ کو معمولی نہ سمجھائے، معمولی نیکی کو معمولی نیکی نہ سمجھائے۔ اگر راہ تو پتھر یا کنڈا ہٹائی تو 400 گناہ معاف اور 400 نیکی تیرے نامہ اعمال وچ لکھی سی، مقبول حجاں دے ثواب، مقبول عمریاں دے ثواب، یہ چھوٹے چھوٹیاں نیکیاں چوتے کو عطا کرے سی میرا رب۔ لہٰذا میری التجا ہے اور میری یہ ریکویسٹ ہے کہ جڑے بھی ناظرین میں کو سن دن خدا را اپنے والدین دی اطاعت کر